وسلم نے ارشاد فرمایا کہ جدوں ماہ رمضان شریف دا مہینہ ہوتا ہے تو اللہ تعالی آسمان دے سارے دروازے کھول دیتا ہے اور فرمایا جنت دے سارے دروازے کھول دیتے جاتے ہیں اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جدوں ماہ رمضان دا مہینہ آندا ہے اللہ تعالی شیاطین نو زنجیراں دے نال جکڑ دیندا ہے نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم ایک دن اپنے منبر تے جلوہ افروز ہون لگے تو جبریل امین علیہ السلام سرکار دی بارگاہ دے اندر حاضر ہوئے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدو پہلا قدم منبر دی پہلی سیڑھی تے رکھیا تو جبریل امین علیہ السلام جڑے کہ فرشتیاں دے سردار نے انہوں نے اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی کہ جیڑا بندہ اپنی زندگی دے اندر ماہ رمضان دا مہینہ پاوے ان کی زندگی دے اندر اللہ ماہ رمضان دا مہینہ نصیب کرے اور وہ بندہ ماہ رمضان دے روزے رکھ کے اپنے آپ کو خوش نصیب نہ بنا لوے اللہ نو راضی نہ کر لوے تو حضرت جبریل نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی اللہ سونے اس بندے نو ہلاک فرما فرشتیاں دا سردار دعا مانگ رہے ہیں تو نبیاں دے سردار کائنات دے سردار آمین فرما رہے ہیں تو اس بندے دی ہلاکت دے اندر کوئی شک نہیں ہو سکتا جس کی ہلاکت واسطے اللہ دے فرشتے دا سردار پر دعا کرے اور اس دی آمین واسطے کائنات دا سردار انبیاء دا سردار آمین آکھے احباب نبی کریم صلی اللہ علیہ وسلم نے منبر شریف دی دوسری سیڑھی تے قدم رکھیا تو جبریل امین علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر التجا کی تھی دعا کی تھی اللہ جیڑا تیرے محبوب دا نہ سنے اور محبوب دی ذات تے درود نہ پڑے اللہ اس شخص نو ہلاک فرما احباب اس ذات تے درود نہ پڑے جس ذات تے اللہ درود پڑھتا ہے اللہ درود بھیجدا ہے اللہ دے فرشتے درود بھیج دے نے فرشتیاں دا سردار دعا کر رہے ہیں بدعا کر رہے ہیں نبیاں دے سردار آمین کہہ رہے ہیں اور جدوں تیسری سیڑھی تے قدم رکھیا ان نوجواناں واسطے بڑا ایک حسین تحفہ ہے نوجواناں اس سے سبق حاصل کرنا چاہیے ہے فرشتیاں دے سردار جبریل امین علیہ السلام جدو میرے محبوب نے منبر دی آخری سیڑھی تے قدم رکھیا دعا کی تھی اللہ دی بارگاہ دے اندر اللہ جیڑا اپنی جوانی دے اندر اپنے ماں باپ کو بڑھاوے کے جدو وہاں دی جو ہے کنو انہاں دی خدمت کر کے اپنی جنت نہ کما لوے تو انہوں راضی نہ کر لوے اللہ اس بندے نو ہلاک فرما تھوڑے تے میرے محبوب نے اس کائنات دے سردار نے انہوں اللہ تعالیٰ نے پورے جہان دا واسطے رحمت بنا کے بھیجی ہے اور جس تے سینہ ادھار تے چائے پر پتھر مارا انہوں نے بدعا نہ دے مارا کائنات لوگ انہوں نے پورا بھلا کہیں
تو دعاواں دے نال نوازن اج فرشتیاں دا سردار بد دعا کر رہے ہیں اور نبیاں دے سردار آمین کہہ رہے نے فرشتیاں دے سردار نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی اللہ جے اپنی جوانی دے اندر ماں باپ نو بڈھیاں ویکھے اور دوواں دی چوں کوئی ایک نو ویکھے اور انہاں دی خدمت نہ کرے اللہ اس نو ہی ہلاک فرما تو اللہ دے محبوب نے آمین آکھیا دوستو بزرگوں اس حدیث تو سانو سبق حاصل کرنا چاہیے ماہ رمضان دے روزے جان بوجھ کے نہیں چھڑنے بہانے نہیں بنانے طرح طرح دے اللہ دے رحمتہ دا مہینہ تشریف لے کے آ رہے اہلا و سہلا مرحبا اہلا و سہلا مرحبا ماہ شعبان اپنی تمام تر برکتاں تمام تر رحمتاں سمیٹدا ہویا ساڈے کول جدا ہو رہے اور ماہ رمضان اپنی تمام تر برکتاں تمام تر رحمتاں تمام تر بھلائیاں لے کے ساڈے کول تشریف لے کے آ رہے ہیں اللہ دی بارگاہ دے اندر التجا ہے کہ مالک لم یزل اسا سارے مسلماناں نو ماہ رمضان دا ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے زمانے دے اندر عیسائی اور اس کا بیٹا بازار دے اندر چل رہے نے اور مہینہ ہے ماہ رمضان دا مہینہ ہے ماہ رمضان دا عیسائی دے بیٹے نے بازار دے اندر چیز کھا دی اس عیسائی نو غصہ آیا اس نے بیٹے چپیٹ ماری پتہ نہیں مسلمانہ دے روزے دا مہینہ ہے تو بازاراں دے اندر کھا رہے ہیں انہاں دے روزے نے وہ ویکھن گے کی آکھن گے تو جدو باپ رات نو ستا ہے ویکھدا کہ میں جنت دے اندر ٹہل رہا تو جدو صبح جاگیا اللہ دے نیک بندے دی بارگاہ دے اندر حاضر ہو کے کلمہ پڑھ کے مسلمان ہویا او بھائی جیڑا عیسائی ہوئے تے ماہ رمضان دا ادب و احترام دی وجہ تو اپنے بیٹے چپیٹ مارے اللہ ان کو بخش دے وے جنت عطا کر دے وے تے جیڑا مسلمان ہو کے ماہ رمضان دے روزے رکھے گا ادب و احترام کرے گا میرا اللہ اس کو کتنی رحمتاں دے نال نوازے گا اللہ کریم دی کریم بارگاہ دے اندر التجا ہے اللہ پاک سارے عمل دی توفیق عطا فرمائے وما علینا